مکہ سونا مقام ابراہیم نفل پڑھیے ملے اجر عظیم مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ہر جام دا سینہ مکہ سونا صفا مروہ جائیے مکہ سونا صفا مروہ جائیے مہاجر وانگو اتھے پھیرے بائیے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ہر جان دا سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے۔ اب بلا تخیر آپ کے سامنے ہمارے آخری خطیب محترم جناب نام اللہ عثمانی صاحب بیان کریں گے۔ محترم جناب نام اللہ بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین آمنت باللہ صدق اللہ العظیم۔ آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا حلیم جد ویکیات ویک دی گئی اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی جی ساتھیا دے گھر دی جاگیر بنیا ساتھیا دے گھر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی ویڑ وچ چلدا نواب سونا پھلاں وچوں پھل جو گلاب سونا ویڑ وچ چلدا نواب سونا پھلاں وچوں پھل جو گلاب سونا تے ساتھیا دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا ساتھیا دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی چن وال انگلی اٹھان دا سونا ٹوٹ کر جگ نو وکھان دا سونا چن وال انگلی اٹھان دا سونا ٹوٹ کر جگ نو وکھان دا سونا تے ساریاں رسولاں دا امیر بنیا ساریاں رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ اوے آمینہ دلال جی لال کوئی نہ
حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ دلال جے علال کوئی نہ عثمانی بھی دیوانہ اخیر بڑیا عثمانی بھی دیوانہ اخیر بڑیا تائیوں سارا جگ ہی مرید بڑیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھریا تائیوں سارا جگ ہی مرید بڑیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی پیڑندروں نکال کے اس پاک مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ جو قافلہ ماشاءاللہ اللہ دا کار بیت اللہ دی زیارت واسطے جا رہے اللہ تعالیٰ انہا سارے میرے بھائیاں نو میری بہناں نو خیر و عافیت نال اپنے کردہ دیدار نصیب فرمائے اور اللہ رب العالمین ہر رکن بیت اللہ دا عمرہ کرم دا اللہ صحیح انداز نال ادا کرم دی توفیق نصیب فرمائے سارے کہہ دیو آمین قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمایا ہے ان اول بیت مضی للناس للذی ببکۃ مبارک اللہ تعالیٰ دی زمین دے اللہ دا پہلا گھر بیت اللہ ہے پہلا گھر کیڑا ہے سارے بولو ہاں کیڑا ہے بیت اللہ انہوں وقتاً فوقتاً اللہ تعالیٰ نے اپنے پیغمبران دے رسولان دے ذمہ لگا کے آباد بھی رکھی ہے تے دوبارہ تعمیر بھی کروایا بیت اللہ نو اللہ تعالیٰ نے زمانے جو اللہ کی شان عطا فرمایا لیکن کچھ لوگ ایسے بھی گزرے نے جنہ بیت اللہ یعنی اللہ دے گھر نال بھی حسد کیتا ہے انہاں دے وچ ایک مشہور بندہ جدا نام ہے ابرا یمن دے رہن والا سی ابرا انہیں بیت اللہ دے مخالف یمن وچ ایک گھر بنایا تے انہیں آکھیا بھی ایتھے بھی ہوئی عمرہ تے حج ہوندا ہے جویں مکے وچ ہوندا ہے ہن بھی کئی ایسے لوگ ہیں نے انہوں نے کئی ایسی جگہ دا انتخاب کیتا ہوا ہے بھی ایتھے تسی طواف کرو تے تانوں انہاں ہی ثواب ہے جویں بیت اللہ دے طواف کرن دا ثواب فلاں جگہ دی زیارت کرو تے تانوں انہاں ہی اجر ہے جویں بیت اللہ جو عمرہ یا حج دا اجر مقام اللہ دے ولیاں دا الگ ہے انہاں نوں عام بندہ نہیں پہنچ سکتا لیکن ولی دی قبر دا طواف بیت اللہ دے طواف جیسا ہو سکتا نہیں مقام صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا اللہ نے آپ دی امت وچوں الگ بنایا لیکن کوئی بندہ کہ فلاں صحابی فلاں ملک دے اندر او دا روضہ ہے او دی قبر مبارک ہے تے او دی زیارت ایویں جویں بیت اللہ دی زیارت نہیں ابرا کافر نو حسد ہویا بھی اوتھے لوگ جاندے نے طواف کردے نے اللہ نو یاد کردے نے روندے نے گڑ گڑاندے نے کیوں نہ ہوئے کہ او دے مخالف ایک ایتھے بھی گھر بنایا جائے جڑا ادھر لوگ جان ہی نہ انہیں کوٹھے کوٹھا بنایا دے سیڈاں تے انہاں لوگاں نو جمع کیتا کافراں نو تے آکھیا بھی تسی بھی ایتھے طواف کریا کرو
کوئی بندہ کافرائیں چو یا مسلمانائیں چو یا یہودیاں چو یا عیسائیاں چو یا کوئی بھی بندہ رات نو جڑا انہیں بنایا سی نا بیت اللہ دے مقابلے چکا کوئی بندہ رات نو تے پیشاب کر گیا جدو صبح انہوں پتہ چلیا تے انہیں اے عید کر لیا بھی جنہیں ایدی بے حرمتی کیتی ہے نا تے میں رب دے کارنوں میں نہیں رہن دینا جی اے نہیں رہ گا عبادت واسطے تے رہن انہوں بھی بولو انہوں بھی نہیں رہ گا لشکر تیار کر لیا لشکر توجہ دعا ہے میں جو کچھ بیان کراں تو صحاباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت اسا سارے انو عمل دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والیا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والیا دیوانیاں پروانیاں توجہ کرنا ابرا کافر نے لشکر تیار کر لیا یہ لشکر کا دے واپتے کئی علاقیاں نو گران واپتے نہیں کئی فوجاں نو شہید کرنے واپتے نہیں کئی علاقیاں نو فتح کرنے واپتے نہیں یہ لشکر تیار ہوئے اللہ دا کار بیت اللہ جدے بارے اندر مالک کائنات فرما دینے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ رب العالمین دا ایک گھر جڑا بیت اللہ نا اس بیت اللہ نو گران واسطے ایک دشمن تیار ہویا ہے ایک اللہ دا باغی تیار ہویا وے ایک اللہ دا نافرمان تیار ہویا ہے انہیں اپنی فوجاں لے لیاں نے اپنا لشکر لے لیا وے اے چلیاں نے فوجاں بیت اللہ نو گران واسطے اللہ دے گھر نو زمین دے برابر کرن واسطے جدوں اے لشکر چلے نے نا راستے دے اندر جڑیاں قوماں وی حضرت ابراہیم دے دین نو منن والیاں سن حضرت خلیل دے طریقے دے چلن والیاں سن انہاں قوماں نے دا مقابلہ کیتا کئی بستیاں دے لوگ بھی اے دے اندر مارے گئے کئی علاقیاں دے لوگ بھی اے دے لشکر دے اندر مارے گئے بڑیاں بستیاں نو انہیں ہلاک کر دیتا بڑیاں لوگاں نے دے لشکر نے کچل دیتا الغرض چل دیاں اے دی حیبت بھی بڑھ دی گئی اے دی دہشت بھی بڑھ دی گئی اے دا شر بھی بڑھتا گیا جدو بیت اللہ دے قریب آیا نا اے بیت اللہ دے قریب بیت اللہ دے قریب آیا ذرا دور یعنی مکہ مکرمہ تو باخر انہیں پڑاؤ ڈالے آوے اپنا لشکر لے لیا انہیں مکہ مکرمہ دے اندر پیغام دیتا انہیں آنکھیں مکے والے ہو میں تو آڈے نہ لڑن واسطے نہیں آیا میں تو آڈے نال جنگ کرن واسطے نہیں آیا اگر تسی میرے نال نہیں لڑو گے میں بھی تو آڈے نال نہیں لڑا گا لیکن میں رب دا گھر بیت اللہ گرا دینا وے بیت اللہ نو زمین دے برابر کر دینا وے مکے والیاں نے آپس اندر مشورہ کیتا ہن کی کیتا جائے تے ادھر ابرا کافر دے فوجیاں نے مکے والیاں دے اٹھ بھی لے لینے مکے والیاں دے جانوراں نو اپنے لشکر دے اندر شامل کر لے آوے یعنی انہاں نو اپنے لشکر اندر لے گئے انہاں دے جانوراں نو لے گئے تے جدوں پتہ چلیا نا مکے والیاں نو آپس اندر مشورہ کیتا جائے الغرض فیصلہ ہویا لوکاں نے آکھیا اے دے لشکر دا مقابلہ نہیں کر سکدے اے دے لشکر دا مقابلہ نہیں کر سکدے ابرام نے آکھیا پتہ کرو نا بیت اللہ دیاں چابیاں کدے کول نے بیت اللہ دی رکھوالی کرن والا کون ہے بیت اللہ دیاں صفائیاں کرن والا کون ہے پتہ چلیا ایک بزرگ اے دا نام ہے عبد المطلب دے کول بیت اللہ دیاں ذمہ داریاں نے تے عبد المطلب دے 40 اٹھ پہلے ابرا کافر دے فوجیاں نے گرفتار کر لینے اپنے نال لے کے چلے گئے نے انہاں نے عبد المطلب نو بلایا کہ بیت اللہ دے بارے اندر کوئی گل کرے گا تے ابرا کافر نے بڑا بہترین کھانا تیار کیتا بڑا سونا دسترخوان لگایا وے اے مکے دا سردار آیا مکے دے بارے اندر کوئی گل کرے گا آکھے عبد المطلب کیویں آیا وے عبد المطلب فرماندے نے میں اپنے اٹھ
لین آیا آندا بڑا عجیب بندہ وے تینوں اپنے اٹھاں دی فکر ہے رب دے گھر دی فکر کوئی نہیں تینوں اپنے اٹھاں دی فکر ہے بیت اللہ دی فکر کوئی نہیں تے عبد المطلب نے آکھیا اے بھرا میں اٹھاں دا مالک ہاں بیت اللہ دا مالک نہیں ہاں میں اٹھاں دا مالک ہاں بیت اللہ دا مالک نہیں ہاں بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے تے جدو اٹھ لے کے واپس ٹر گیا آکھے اسی تیرے نال جنگ نہیں کران گے اسی تیرے نال لڑائی نہیں کران گے جو تیرا دل کرے کر لویں اے مکے دے اندر آ گئے تے لوگاں نو آکھیا نکل جاؤ بیت اللہ دے وچوں اے پہاڑاں دی طرف چلے جاؤ جدو مکے دے لوگ نکل گئے نے نا کئی عورتاں دی اکھاں برس رہیاں نے کئی مرداں دی اکھاں برس رہیاں نے اسی اج جنگ نہیں کر سکدے اگر ساڈے کول فوجاں ہوندیاں اگر ساڈے کول لشکر ہوندے اسی رب دا گھر تے بچا لیندے نا اسی ادا دفاع تے کر دینا مگر اب اپنا کافر دا لشکر بہت بڑا ہے اسی مقابلہ نہیں کر سکدے اپنی جاناں نہیں گوا سکدے لہذا بہتر ہے بیت اللہ چھوڑ کے چلے جائیے اج پہاڑاں تے چڑھ گئے پہاڑاں وال نکل گئے نے تے جیڑا عبد المطلب ہے نا انہیں بیت اللہ دی صفائی کیتی بیت اللہ نو بوسا کیتا حجر اسود دا بوسا کیتا بیت اللہ دا طواف کیتا پھر آ کے بیت اللہ دے دروازے نو تالا لا دیتا جدو تالا لگان لگ گئے نا اے 3 مرتبہ بیت اللہ دا کنڈا کھٹکھٹایا 3 مرتبہ بیت اللہ دا دروازہ کھٹکھٹایا پھر با آواز بلند آکھے اللہ اے تیرے گھر تے ابرا حملہ کرن لگ گئی اللہ سی اپنے گھر تے بچا لینے اللہ گھر بھی تیرے اللہ تو جانے تے تیرا گھر جانے اللہ اپنے گھر دی حفاظت کر لا اللہ بیت اللہ دی حفاظت کر لا ساڈے اندر دینی ہمتاں کوئی نہیں اسی ابرا کافر دا مقابلہ کر سکیے اے بیت اللہ دا کنڈا کھڑکا کے پھر تالا لگا کے عبد المطلب چلے گئے نے ادھر ابرا نے اپنی فوجاں تیار کی دیاں چلو نہ بیت اللہ وال حملہ کرن واسطے بیت اللہ نو گران واسطے ابرا کافر دیاں فوجاں اجے ترنی لگیاں نے تے آسمان تو آواز آ گئی الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدهم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل اللہ نے آواز دیتی اے ابابیلو او جڑے ساحل سمندر سننا او جڑے سمندر دے کنارے ابابیل سن جی سونے ربا کیا ڈرے اللہ فرماتے نے ابابیلو لشکر تے میرے کول بڑے بڑے نے لیکن ڈیوٹیاں تواڈیاں لگ گئیاں نے ابرا کافر بیت اللہ نو گران واسطے آ رہے ہیں تے جڑے مکے دے لوگ نے او تالا مار کے چلے گئے نے اسی جنگ نہیں کر سکدے اسی لڑائی نہیں کر سکدے اسی مقابلہ نہیں کر سکدے ابابیلو جلدی جاؤ بیت اللہ دی حفاظت واسطے تے جڑے ابابیل نے نا ان اپنے پنجیاں دے اندر چھوٹیاں کینکریاں لے لئیاں تے اپنے منہ دے اندر بھی کینکریاں لے لئیاں تے جڑا انہاں ابابیلاں دا سردار ہے نا اونے فوج تیار کر لئی اینے پہلے ابابیل جان گے او کینکریاں سٹن گے پھر دوجا لشکر جائے گا پھر تیجا لشکر جائے گا انج کر کے کینکریاں سٹیاں نے اگر کسی دے سار اندر کینکری وجدی تے ایدا جسم 2 حصیاں دے اندر تقسیم ہو جاندا اگر کسی دے جناب نہ اٹھ دے کینکری وجدی ایدا اٹھ ہلاک ہو جاندا اگر کسی دے ہاتھی تے کینکری وجدی ایدا ہاتھی ہلاک ہو جاندا ابرا نے اپنے ہاتھی نو شراب پلائیے اپنے ہاتھی نو شراب پلائیے تے بیت اللہ وال ٹور دے ہاتھی نو ہاتھی قدم نہیں چکدا بڑا ماریا مگر ہاتھی قدم نہیں چکدا ابرا حیران ہو گیا خیر دے نا ہاتھی نو سجے گھمایا ٹوریا ہاتھی سجے دوڑن لگ گیا کھبے دوڑیا ہاتھی کھبے دوڑن لگ گیا پیچھے نو ایدا منہ کیتا ہاتھی پیچھے نو ترن لگ گیا پھر گھما کے بیت اللہ وال کر دے پھر مارنا شروع کر دیتا ہاتھی مارا دے کھارے آوے پر بیت اللہ
اللہ نو گران واسطے قدم نہیں چکدا بیت اللہ نو گران واسطے نہیں چلدا ابراں دے نو کی ہو گیا اتنے نو ابابیل آ گئے جدو ابابیل آئے نے نا اللہ تعالیٰ نے سارے لشکر نو اسے مقام تے ہلاک کر دیتا اس لیے مالک کے ناز فرما دینے علم تارا کیفا فعل ربکا بے بالفیل علم یجعل کیدہم فی تدلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول جدو بندے جواب دے گے جدو بندے جواب دے گے نا اللہ نے آکے ہوں میں وڈیاں فوجاں نہیں کلڑیاں وڈیاں فوجاں تے بیکھو جنہ بیت اللہ دی حفاظت کی تھی آج بھی بیت اللہ دے طواف پہ کرتے ہیں آجیو جدو جاؤ تے اتھے نظر مارے تھلے تھری طواف کر دیا ہوگے تے اتھے ابابیل طواف پہ کرتے ہیں ایک جنہ بیت اللہ دی حفاظت کی تھی وہ بھی بیت اللہ ویچنے جنہ مصطفیٰ دی حفاظت کی تھی وہ بھی او کبوتر بھی اتھے نے تے او ابابیل بھی اللہ تو انہوں میں اتھے ہی رہ جائے تے سارے انہوں رہ جائے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا جدے وچ حتیمے جتھے آیا در یتیمے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا سونا مل کے پڑھ لو مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا رکن یمانی مکہ سونا رکن یمانی رج رج کے پینے زمزم دا پانی مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا وچ پتھر کالا مکہ سونا وچ پتھر کالا حجر اسودیو کرما والا مکہ سونا سونا مدینہ مل کے پڑھ لو مکہ سونا سونا اللہ تو انہوں سارے انہوں لے جائے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا مقام ابراہیم نفل پڑھیے ملے اجر عظیم مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا صفا مروہ جائیے مکہ سونا صفا مروہ جائیے مہاجرہ وانگو اتھے پھیرے بائیے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مدینہ سونا جتھے کملی والا مدینہ سونا جتھے کملی والا ساری دھرتی تو شہر آلہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ مدینہ سونا
انصار سونے مدینہ سونا انصار سونے آقا نال لیتے دو یار سونے مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جامدا سینہ مدینہ سونا کھجور آلہ مدینہ سونا کھجور آلہ اوتھے جاندا ہے نصیب والا مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جامدا سینہ مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جامدا سینہ اس گھر سونے دی حاضری نصیب فرمائے تو یا اللہ جنہ جنہ آمین آکھی نا تے پکیاں ہی لے جائیں جنہ کنجوساں نے نہیں آکھی یا اللہ انہوں نے بھی لے جائیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اعلی غرض بیت اللہ دی حفاظت میرے سونے رب نے کی دیاں نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر یعنی مکہ مکرمہ شہر اندر میرے پیغمبر پیدا ہوئے نے نا پھر بچپن بھی بیت اللہ اندر گزریا لڑکپن بھی بیت اللہ اندر گزریا جدو نبی پاک دی جوانی بھی بیت اللہ دے اندر جدو آپ نے اعلان نبوت کی دینا مکے والیاں نے بڑا ستایا مکے والیاں نے بڑا دکھی کیتا پھر آسمان تو آواز آئیے سونیا بیت اللہ نو چھوڑ دیتے یسرب چلا جا مدینہ منورہ دے اندر چلا جا میرے پیغمبر بیت اللہ چھڑ کے جا رہے نے فیصلہ آبادیو جیسے پیڑ وچ بچپن گزریا ہوئے جتھے لڑکپن گزریا ہوئے جتھے بندہ ڈگ ڈگ کے جوان ہویا ہوئے او بستی چھڑنی بڑی اوکھی ہوندی ہے او علاقہ چھڑنا بڑا اوکھا ہوندا وے اے جدو جانے آنا بیت اللہ دے اندر جدو دن پورے ہو جاندے نے پھر پتہ ہوندا ہے کل پاکستان واپس چلے آ جانے تے پھر رج رج کے بیت اللہ دے طواف کرنے اے صبح سامان پیک ہو گیا گڈیاں دے اندر رکھیا گیا چلون واپس اپنے وطن تے جدو گڈیاں چل دیاں نے نا کئی حاجیاں نو ویکھیا بیت اللہ چھڈن نو دل نہیں کردا نالے روندے نے آندے نہیں اللہ ایتھے ہی ساں پورے ہو جاندے اللہ تیرا گھر کڈا سونا اسی 4 دن اوتھے رہیے اسی 20-21 دن اوتھے رہیے تے دل بیت اللہ نو دے بینے دا سفر تے کرو جس پیغمبر دا بچپن ہی اوتھے گزریا جس پیغمبر دا لڑکپن ہی اوتھے گزریا جیڑا پیغمبر جوان ہی اوتھے ہویا ہے آج میرے نبی بیت اللہ چھڑ کے جان لگے نے تے میرے نبی دی آنکھاں بھی برس گئیوں میرے نبی بھی مڑ مڑ کے بیت اللہ وال تک کی جا رہے نے نالے کملی والی سرکار روئی جا رہے نے تے نالے میرے نبی بولے لب کھولے تے موتی رولے آقا فرماندے نہیں اے بیت اللہ اگر مینوں ستایا نہ جاندا اگر مینوں دکھی نہ کیتا جاندا اگر مینوں پریشان نہ کیتا جاندا اے بیت اللہ میں تینوں کدے بھی چھڑ کے نہ جاندا میں نمازاں تیرے اندر ہی پڑھدا میں ایتھے قرآن دیاں تلاوتاں کردا میں ایتھے خطبے دیندا ایتھے دنیا جمع ہو جاندی لیکن مینوں میرے اپنیاں نے ستایا بیت اللہ تیرے نال وعدہ ہے میں محمد دا تیرے نال وعدہ ہے میں آواں گا ضرور آواں گا میرا اللہ لے کے آئے گا بڑی شان نال آواں گا پھر سونے پیغمبر نے بیت اللہ چھوڑے ہے نا آپ مدینہ منورہ دے اندر چلے گئے جدو مدینے پہنچے نا میرے نبی تے مدینے نو آندے سن یسرب یسرب دا مانا بیماریاں دا کارے جدو بھی کوئی بندہ اس علاقے وچوں گزردا کوئی نہ کوئی بیماری لگ جاندی تے جدو قدم لگ گئے آمینہ دے لال دے جدو قدم لگ گئے حبیب کبریا دے تے مدینے دے اندر میرے نبی نے قدم رکھے آپ نے دعا کی دی اللہ جے میں بیت اللہ واسطے میرے بابا ابراہیم دعاواں کر دے سن اللہ میں مدینے واسطے دعا پیا کرنا اللہ جے میں خلیل نے آکھیا مکے وچوں شے مکے کوئی نہ میں محمد دعا پیا کرنا مدینے وچ وی شے مکے کوئی نہ جے میں میرے بابا ابراہیم نے آکھیا اللہ مکے نو امن والا بنا دے میں محمد دعا کرنا وا اللہ مدینے
مدینے نو امن والا بنا دے اللہ بیماریاں نو کتے اور ٹور دے اللہ ہن مدینہ بیماریاں دا گھر نہ رہے اوے نوجوانو کیسا ہے میرا سونا پیغمبر میرے نبی جنی دیر نہیں آئے اونی دیر یسربی آندے رہے ہیں بیماریاں دا گھر ہی بنے آ رہے ہیں جدوں میرے نبی دے قدم لگ گئے تے پھر بیماریاں نہیں رحمتاں دا گھر بن گیا آپ نے فرمایا مدینہ پٹھی دی منندے مدینہ پٹھی وچ جدوں تسی سونا سٹو گے تے جڑا مکس ہوئے گا وہ بھی پتہ لگ جائے گا تے جڑا کھرا ہوئے گا مدینے جڑے کھرے ہون گے انہاں دا بھی پتہ چل جائے گا جڑی دو نمبری ہوئے گی انہاں دے بھی مدینہ پٹھی دی منندے تے میرے نبی فرماندے نے یا اللہ جڑا مدینے فوت ہو جائے جڑا مدینے اوکھے سوکھے ٹائم مدینے ہی روے مدینہ چھڑے نا تے مدینے ہی فوت ہو جائے نا میرے نبی فرماندے نے قیامت والے دن میں محمد دی سفارش کراں گل دی سمجھ نہیں آئی کوئی کسی پنڈ دا نمبردار ہوئی پنڈ دا نمبردار تے اوتھے اس پنڈ وچوں کسی کمی نو پولیس لے جائے تے نمبردار آندا تینوں پتہ نہیں میرے پنڈ دا او میرے پنڈ دا میرے پنڈوں بندہ لے آندا ہی اینوں کچھ نہ آکھیے میرے پنڈ دا اینوں کچھ نہ آکھیے میرے محلے دا اینوں کچھ نہ آکھیے میرے شہر دا میرے نبی پاک بھی قیامت والے دن آکھن گے اللہ اینوں کچھ نہ آکھیے میرے شہر اینو کچھ نہ کیے اللہ تو آنو شہر بخا دے اینی ٹلی آمینہ زیر پوٹنی اپنا اچھیا کھوا میں گونٹھان دے لے کے درودان دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے درودان دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدو دن ہے چڑھدا جدو شام اے مدنی دے رو دے تبھی کھا نظارہ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے رو دے تبھی کھا نظارہ میرا بت تے اے تھے تڑپ دا ہی رہندا میرا بت تے اے تھے تڑپتا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے میرا دل تے اے تھے میرا بت تے اے تھے تڑپتا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے میں گونٹھاں تے لے کے درودان دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانے او راز میرے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانے او راز میرے دگ دینے اتھرو دگ دینے اکھیوں ندامت دے اتھرو دگ دینے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے ساریاں نو اٹھے لے جائے پتہ لگ گیا مکہ بھی آلہ تے مدینہ بھی ہن جانا کیویں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا فیصلہ آبادیو بڑیاں بڑیاں شاپنگاں ہوندیاں نے بڑیاں بڑیاں کتے پتر دی شادی واسطے کتے دھی دی شادی واسطے کتے عید دے کپڑے لے رہے ہیں کتے بکرا عید دیاں تیاریاں کر رہے ہیں بڑیاں بڑیاں شاپنگاں کر دے ہو پر ایک شاپنگ الگ بھی ہوندی ہے او شاپنگ اودوں ہوندی ہے جدو ویزا لگ جائے ویزا جدو ویزا لگ جائے نا اور میں شاپنگ کرن جانے کی لین جانے آندھے کپڑے خریدنے نے کا دے واسطے رب دے گھر بیت اللہ جو جانے آندھے احرام خریدنے کا دے واسطے اللہ دے گھر دے طواف جو کرنے نے ایک چپل جتی بھی لینی ہے کا دے واسطے اللہ دے گھر جو جانے اے شاپنگ کیسی شاپنگ ہے یہ تے بڑے نصیباں والے کر دینے یہ تے بڑیاں قسمتاں والے کر دینے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرما دینے بندہ جس علاقے وچوں بھی آئے نا اپنے گھر وچوں بھی احرام پا سکتا ہے اگر گھر وچوں نہیں جدو سواری تے بیٹھن لگے اودوں بھی احرام بن سکتا ہے اگر اودوں بھی نہیں جدو میقات تے آئے نا میقات تو پہلا یا میقات تے آ کے میقات دے مقام تے احرام پائے گا احرام اے دو چادرانے دو پاویں کوئی امیر ہے دو چادرانے پاویں کوئی غریب ہے دو چادرانے پاویں کوئی وزیر ہے دو چادرانے پاویں کوئی مشیر ہے دو چادرانے اے سفید چادرہ بن لینیاں نے ایک چادر اپنے لک دے نال ایک چادر اپنے کندھیاں تے تے کئی میرے بھرائے جی ہوندے نے جویں احرام پایا ایتھے ہی اپنا کندھا ننگا کر لیا نہیں ایتھے ہی کندھا ننگا نہیں کرنا انج کرنا پہلے غسل کرنا غسل کر کے پھر احرام بننا خوشبو لگانی ہے تے دعا کرنی ہے دو نفل نماز پڑھنے نے دو نفل نماز تے عمرے دی نیت کر لینی ہے اللہ سنیا میں تیرے گھر بیت اللہ وچ آ رہے ہاں عمرے دی نیت کر کے تے پھر جدو بہ جانا سواری دے اندر تلبیہ بلند کرنا تلبیہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک کی معنی بنیا اللہ میں حاضر ہاں اللہ میں حاضر ہاں اللہ میں حاضر ہاں اللہ ٹھیک ہے میں گنہگار ہوں پر میں حاضر ہاں اللہ میں سیاکار ہوں پر میں حاضر ہاں اللہ گناہاں دیاں گٹھڑیاں لے کے آ رہے ہیں اللہ گناہاں دے پہاڑ لے کے آ رہے ہیں اللہ خطاواں دے پہاڑ لے کے آ رہے ہیں پر ربا سنیا تیرے گھر آ رہے ہیں اے بندہ کسی نو فون کرے نا کہ ناراض ہوئے آندا یار مینوں معاف کر دے وہ آندا میں تینوں معاف نہیں کرنا یہ سوچدا یہ تھے نے فون تے گل نہیں بننی چالے دے گھر ہی چلے جانے ہیں جدو کوئی بوئے آ جائے پھر خالی نہیں موڑے آ جاندا بڑیاں بڑیاں لڑائیاں دی صلح ہو جاندی ہے جدو کوئی دروازے آ جائے تے بندہ گناہ کر کر کے غلطیاں کر کر کے خطاواں کر کے آج چلے رب نو منان واسطے چلو دے گھر ہی چلے جانے ہاں اوتھے جا کے ہاڑا پاواں گے اوتھے جا کے ترلے پاواں گے اوتھے جا کے منتاں کراں گے اوتھے جا کے انسو باواں گے تے آندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اللہ میں حاضر ہوں تیرا کوئی بھی شریک نہیں ہو تیرا کوئی بھی ثانی نہیں ہو تیرے علاوہ کوئی خالق تے مالک کوئی نہیں تیرے علاوہ کوئی رازق تے داتا کوئی نہیں لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے تلبیہ بلند کر دیاں جدو تسی چلے جاؤ گے اپنے ہوٹل دے اندر اپنا سامان رکھنا ہے اگر وضو ہے تو فبیا ورنہ دوبارہ وضو کر لو وضو کر کے پھر چل پانا بیت اللہ وال پھر بھی پڑھدیاں جانا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک تلبیہ پڑھدیاں جدو تسی داخل ہو گے نا اج مسجد نے جناب نا حرام دے اندر اج جاؤ گے نا باب عمرہ دے وچوں داخل ہو گے اے سامنے بیت اللہ نظر آئے گا جدو بیت اللہ نظر آوے نا تے میرے نبی فرماندے نے بندہ جیڑی بھی دعا کرے گا پہلی نظر بہ گئی جیڑی بھی دعا کرے گا اللہ دی دعا فوراً اپنی بارگاہ اندر قبول فرمان گے پہلی نظر جدو بیت اللہ تے پوے
ادو تلمیہ بس کر دینی ادو پھر کی کرنا ہے بولو کی کرنا ہے اچھی بولو ہاں کی کرنا ہے یہ جڑی دعا ہے نا یہ اللہ نے اپنے بندے نو گفٹ دیتا ہے کی دیتا ہے دو چیزاں اللہ نے اپنے بندے نو گفٹ دیتی ہیں ایک دعا ایک صدقہ ایک دعا ایک جڑا صدقہ ہے نا مصیبت آندی ہوئے کل نو کے پریشانی آج تو کچھ خرچ کرتے تینوں پتہ ہی نہیں اللہ نے کل دی مصیبت ڈال دے کوئی تنو بیماری لگنی سی تو آج کسی فقیر نے آکھیا چاچا جی میں نو کوئی کھانا کھلا دے انہوں سوتا لے پتر کھانا کھا لا کسی یتیم دے پیری جتی نہیں انہوں جتی لیتی لے پتر سردیاں نے تے تیرے پیر کیوں مطلب ہے کہ پھٹ جان یا کیوں تنو سردی لگے چادر خرید کے دیتی کسی غریب نو کھانا یعنی صدقہ کسے بھی انداز میں کر دیتا کل تو بیمار ہونا سی آج رب نے لکھ دیتا انہیں بیمار نہیں ہونا انہیں میری راہ وچ خرچ کی ایک گفٹ ہے صدقہ کرنا اے اللہ نے ایک موقع دیتا ہے بند دوسری دعا جڑی ہے نا یہ دے بارے چ پتہ ہے کیڑی بڑی یہ طاقت ہے گفٹ کیڑا بڑا ہے یہ دے ورگا گفٹ کوئی نہیں رب دی طرفوں جڑا بندے نوں ملے کیویں اللہ تعالی نے عالم ارواح دے اندر لکھ دیتا سی اس بندے دا فلاں روڈ تے فلاں ٹائم تے فلاں وقت اندر ایکسیڈنٹ ہونا ہے انہیں دعا کر دی یا اللہ مینوں ہر مصیبت تو بچائیں یا اللہ مینوں ہر اللہ نے وہ کینسل کر دیتا دعا تو علاوہ کوئی ایسی چیز نہیں جڑی تقدیر بدل تقدیر وچ بیماری لکھی سی دعا کیتی رب نے شفا دے دی تقدیر وچ حادثہ لکھیا سی تو دعا کیتی اللہ نے حادثے تو محفوظ رکھیا دعا گفٹ دعا نہ چھڑیا کرو دعا تے بیت اللہ دے جدو پہلی نظر پہ تے کی کرنا ہے اوہ سارے بولو کی کرنا ہے اوہ تسی آن دے ابھی جنہ جانا ہے وہی بولن تساں بھی جانا ہے انشاءاللہ کہو انشاءاللہ تساں بھی جانا ہے تے جدو بھی حافظ جی اسے دعا ہے سامنے نظر پوے تساں کہنا یا اللہ عثمانی نو ہی بلا یا اللہ جتنے پرہا بیٹھے نے اللہ سارے نو بلا سارے آکو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا عمرے دا طریقہ یعنی جدو اپنے گھر بھی جو نکلنا ہے غسل کر کے اگر اپنے کپڑے پہن لو ٹھیک ہے تے ایئرپورٹ تے جا کے احرام پا لو ورنہ میقات تے جا کے احرام پا لو احرام بن کے تے دو نفل نماز پڑھ کے تے اکھنے اللہم بعمر اللہم بعمرہ کا اللہ سونیا میں عمرے دی نیت کرنا وا اللہ میں عمرے واتے آدھرا تے پھر سفر شروع ہو گیا تے تلمیہ پڑھ دیاں جدو بیت اللہ تے نظر پوے تے تلمیہ بند کر دینا ہے تے دعا کرنی اللہ میرے پتر سلامت رہن اللہ میریاں دعا سلامت رہن اللہ میریاں تیاں خوش رہن اللہ میرے ماں باپ دے درجات بلند کر دے اللہ میریاں پریشانیاں دور کر دے اللہ میں تیرا گنہگار آیا ہوں اللہ میں تیرا سیاکار آیا ہوں اللہ میں تیرا خطا کار آیا کتے اپنے وال تک نہ کتے تیرے گھر وال تک نہ کتے میرے علی کتے تیری سنا گستاخ اکھیاں کتے جا لڑیاں اللہ میں تے بڑا گنہگار سا میں تے سیاکار کدے سوچے ہی نہیں سی ایسے جگہ تے بھی میرے قدم لگن گے جتھے رسول اللہ دے قدم لگے جتھے ابو بکر عمر دے قدم لگے نے پھر بیت اللہ دے اندر چلیاں جانے نا اوتھے ویکھنا حجر اسود اج سامنے سبز لائٹ بھی لگی ہوئے گی حجر اسود دے برابر چلیاں جانے تے حجر اسود دے برابر جا کے دو نفل نماز پڑھنی دو نفل نماز پڑھ کے حجر اسود وال انج اشارہ کر دینا کیونکہ بوسہ کرم دا تے موقع ہی نہیں ہوندا اشارہ کر کے اپنا سجاد بلند کرنا ہے کئی بندے دونوں ہاتھ بلند کرنے دونوں بلند نہیں کرنے ایک ہاتھ ہی بلند کرنا ہے حجر اسود وال حجر اسود وال ہاتھ بلند کر کے تے آکھنا بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر اے پڑھ کے تے طواف شروع کر دینا ہے اے پہلا طواف ہے بیت اللہ دا اے جو طواف کرتے ہیں دوبارہ جدو پھر آؤ نا حجر اسود دے برابر ایک طواف ہو جائے گا ایک طواف ہو جائے گا پھر ہاتھ بلند کرنا ہے بسم اللہ اللہ اکبر پھر جلدیاں جانا تے پڑھ دیاں جانا جیڑی دعا تو اڈا دل کرے پڑھ دے جاؤ جو مرضی اپنے رب نال گلاں کر دے جاؤ قرآن پڑھ دے جاؤ ذکر کر دے جاؤ اللہ تعالیٰ دے سامنے استغفار کر دے جاؤ پر چل دیاں جدو تسی رکن یمانی دے سامنے آنا ہے نا رکن یمانی او مقام ہے جتھے بیت اللہ دا خلاف کوئی نہیں ایک نکر دی حجر اسود ہے دوسری نکر دے رکن یمانی دے برابر آنا ہے
پڑھنا شروع کر دینی ہے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ میری دنیا بھی سونی بنا, اللہ میری آخرت بھی سونی بنا. اللہ میرے قبر دی عذاب تمہیں محفوظ رکھی, اللہ آخرت دیاں تکلیفاں تمہیں محفوظ رکھی. اے دعا پڑھدیاں رہنا. حجر اسود دے برابر آٹھ. پھر تیسرا طواف شروع ہے نا, بسم اللہ اللہ اکبر. پھر جڑیاں مرضی دعاواں کر دے جاؤ, پر جدو بھی رکن یمانی دے برابر آنا ہے اے تو اے ہوئی دعا میرے نبی پڑھ دے سن. اے سی دعا نو پڑھنا ہے, ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اے دعا رکن یمانی تو حجر اسود تک پڑھدیاں رہنا ہے. 7 طواف جدو مکمل ہو جانا تے 7 طوافاں دے بعد اے جو مقام ابراہیم دے قریب جگہ مل جائے تے ٹھیک ہے, ذرا دور جگہ مل جائے تے ٹھیک ہے, مگر مقام ابراہیم نو سامنے یہ دے سجے یا کھبے یا پیچھے ایتھے 2 نفل نماز پڑھ لینی ہے. 2 نفل نماز پڑھ کے میرے نبی پاک دا طریقہ ایسی 2 نفل نماز پڑھ کے جو چاہے اپنے رب کو لو منگیا. پھر نبی پاک زمزم پیندے سن. زمزم پینا تے میرے نبی پاک ایک چلو سر تے بھی پا لیندے سن, ایک چلو سر تے بھی زمزم دا پا لینا. اے ادا ہے میرے مصطفیٰ دی, اے سنت ہے میرے مصطفیٰ دی, اے طریقہ میرے مصطفیٰ دا. اگر چلو نہ بھی پاؤ تے عمرے دا حصہ تے نہیں ہے, لیکن سنت دا حصہ ضرور ہے. اے دے بعد پھر انج چلیا جانا ہے صفا مروہ وال. صفا پہاڑی تے چلیا جانا ہے. جدو صفا پہاڑی تے چلے جاؤ 7 طواف مکمل کر کے صفا پہاڑی تے انج سامنے بیت اللہ وال منہ کر لینا ہے. کئی کملے اوتھے ویکھے نے او پہاڑی وال منہ کر کے دعاواں کر دینے. نہیں نہیں نہیں, بیت اللہ موجود ہے, بیت اللہ وال اپنا چہرہ کرنا ہے. 2 نفل نماز پڑھنی ہے. نماز پڑھ کے جو چاہو اپنے رب کو لو مانگ لو. اگر دعا کرو ٹھیک ہے, نہ کرو نہ پھر بیت اللہ وال چہرہ کر کے ان الصفا والمروہ من شعائر اللہ اس ایت نو مکمل پڑھنا ہے. مکمل پڑھ کے صفا پہاڑی جو مروہ وال چل پینا ہے. جدو مروہ پہاڑی جاؤ نا, ایک طواف ہو کے چکر ہو گیا, پھر واپس آؤ صفا سے, دوسرا چکر ہو گیا, پھر جاؤ مروہ پہاڑی تے, تیسرا چکر ہو گیا, پھر آؤ صفا پہاڑی تے, چوتھا چکر ہو گیا, پھر گئے مروہ پہاڑی تے, 5واں چکر ہو گیا, پھر آئے صفا پہاڑی تے, 6واں چکر ہو گیا, 7واں چکر مروہ پہاڑی پہنچو گے. جدو مروہ پہاڑی تے جاؤ نا تے 7 چکر مکمل ہو جائے, اوتھے بھی 2 نفل نماز پڑھنی ہے. 2 نفل نماز پڑھنی ہے بیت اللہ وال رخ کر کے تے رج رج دعاواں کرنیاں نے. دعاواں کر کے جڑے مرد نے نا اے باہر نکلے تے جا کے اپنی ٹینڈ کران. کام ہو گیا پورا تے ہن کی کران, ہن ٹینڈ شریف ہو جائے. نبی پاک نے دعا کی تھی, اللہ جڑے بیت اللہ دا عمرہ کر کے ٹینڈ کران, اللہ انہاں تے رحمت تے برکت دا نزول فرما. صحابہ نے سنیا جڑے نکے نکے کران انہاں لئی بھی دعا کر دیو. میرے نبی نے پھر دعا کی تھی, اللہ جڑے عمرہ کر کے تے ٹینڈ کرا دین وال سارے کٹوا دین تسلی نال, یا اللہ انہاں تے اپنی رحمت تے برکت دا نزول فرما. صحابہ نے سنیا جنہاں نکے نکے جڑے وچ کوئی ہوندے نے کینچی مینچی مارن والے بھی, مشیناں بھی ہیں نے نا اوتھے, تے جڑی آ کران انہاں لئی پھر نبی پاک نے تیسری مرتبہ انہاں لئی بھی دعا فرمائی. یہ نہیں میرے نبی نو زیادہ پسند سی کہ جڑا عمرہ کرے او ٹینڈ بھی, ہاں جڑا دوسرا تیسرا چوتھا عمرہ بندہ کردا ہے نا تے او بندہ اپنے صرف وال کٹوا سکدا ہے, ایدی بھی اجازت ہے. اور جو عورت ہے عمرہ مکمل کر لے اس تو بعد اپنے جڑے سر دے وال نہیں جڑی گوت ہے نا, گوت نو اپنی انگل تے 2 چکر لا کے, انگل تے یعنی 2 چکر دے کے جتنے وال بھی آ جان انہوں کینچی نال کٹ دینا ہے. مرد دا عمرہ بھی مکمل ہو گیا تے عورت دا عمرہ بھی مکمل ہو گیا. اس تو بعد زیارتاں بندہ اتھے رہی ہے تے زیارتاں بھی کرنی چیزیں, پر ایک گل یاد رکھو, نماز بیت اللہ تو باہر نہیں جانا. نماز میں الحمدللہ 4تھی دفعہ گیا تے ہر دفعہ اتھے میرے کئی دوست نے قسیم اندر طیف اندر او مینوں آندے جی جمعہ ساڑھے کول پڑھاؤ اینے ریال دیاں گے تے اینے دیاں گے, تے میں انہاں نا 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 جڑا پیکج ایتھے ہے نا اے پیکج طیف وچ کوئی نہیں.
ایک جمعہ پڑھنا ہے تے 1 لاکھ جمعے دا ثواب ملنا ہے تے میں کملا سو ریال اور پاکستان کو پیسے مکے پہ مولوی ہوئے تے بھکھا ہو جائے یہ نہیں ہو سکتا مولوی جدو بھی مرے گا آفرے ہی مرے گا مرے ہاں بھوک نال مولوی نہیں مردے ہوندے تے میں آگا پاجی او کہندے فلانے مولوی صاحب بھی ہوندے نے ساڈے کول فلانے عالم میں کہ انہاں دے اپنا سٹیٹس ہوئے گا میں دیاں نہ گنہگار ہاں سیاکار ہاں خطا کار ہاں لاکھ جمعہ میں کیوں ضائع لاکھ جمعہ کیوں ضائع کراں جے تسی جے نماز پڑھو گے نا اس حدود دے وچ یعنی تہاڈا ہوٹل بھی حرم دی حدود دے وچ ہی ہے جڑی حد ہے بیت اللہ دی لیکن افضل بیت اللہ دے وچ نماز ہے افضل بیت اللہ دے وچ اگر جگہ نہ ملے تے باہر سینے چ باہر سڑک تے جگہ نہ ملے تے عذر ہے نا اوتھے پڑھ سکتے ہو نماز لیٹ ہو رہی ہے تو ہوٹل تے ہو اوتھے پڑھ سکتے ہو ٹھیک ہے لیکن کوشش کرو نہیں یہ جڑے دن نے بڑے قیمتی نے تے زندگی وچ رو رو کے دن لینے رو رو کے دن لینے نماز بیت اللہ جی پڑھنی ہے ایک پڑھو گے تے 1 لاکھ نماز دا ثواب او ایک میرا بیلی ادھروں آیا نا تو ایتھے نماز نہ پڑھے تو دا ابا کہندا قاری صاحب اینوں بھی سمجھاؤ مکے جو ایک رہیا 13 سال تے اوتھے پڑھدا سی تے حرم دے وچ کام بھی کردا رہا ایتھے آ کے نماز ہی نہیں پڑھدا میں انہوں بلایا میں کہا بھراوا تو نماز کیوں نہیں پڑھدا ایتھے نماز پڑھے گا تیرا والد بڑا پریشان ہے تے اوتھے تو پڑھدا رہے انا قاری صاحب بھلا حساب لاؤ 1 نماز دی ثواب لاکھ نماز دا تے 13 سال پڑھیاں میں کہا تو حساب نہ لوا تو اس نمازہ پڑھ حساب پہ لونا ہے اگر حساب لاؤ گا 1 پڑھیے 1 لاکھ تے 1 دن میں 5 پڑھیے تے 5 لاکھ تے 13 سال پڑھیے اللہ سانو بھی نصیب فرمائے کہہ دیو آگا پھر جدو مکہ مکرمہ دے دے یعنی جڑیاں زیارتاں نے کر لو یہ زیارتاں اس عمرے دا حصہ نہیں نے یہ تے توڑا اپنا ایمان ہے نا یہ جگہ ویکھیے جتھے پیارے جناب نا ابو بکر صدیق نے رسول اللہ نے موٹیاں دے چاہیا تے اوتھے پہنچایا اس جگہ تے جائیے جتھے آواز اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق یا پھر مدینہ منورہ جدو آ جاؤ مدینہ منورہ دے اندر بھی جدو تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ پاک تے جانا ہے نا روضہ پاک تے جانا ہے تے تسی انہوں نے ہون بڑا عجیب جا نظام بنایا پہلے نہیں سی لیکن انہوں نے قطار بنائی دروازے دا ٹائم رکھے ہے صبح اور عصر تو بعد جدو ادھر جانا ہے تے باب السلام جو داخل ہونا ہے تے پڑھتے ہیں جانا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد اللہم صلی علی محمد وعلا راج راج درود پڑھو تے سونے مصطفیٰ تے راج راج درود پڑھو تے جدو درود بندہ جاندہ ہے نا وہ کہیں تکے لوندے جاندہ گیٹور یار گیٹور گیٹور وہ شرطے بھی آندے نے حاجی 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 یاللہ حاجی یاللہ وہ حاجی یاللہ جدو اتھے تسی پہنچ جانا سامنے نبی پاک دا روضہ مبارک ہوئے اتھے پھر اگے ٹورن نو دل نہیں کریں اتھے پھر اگے ٹورن دل کردہ ہونے تے ساں رک جان کڑیاں رک جان تے راج راج سونے تے درود پڑھتے رہیے پھر تسی اتھے موقع ملے تے آپ نے فرمایا ماں بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ میرے گھر تو میرے ممبر دے درمیان جڑی جگہ ہے اے تے 100% جنت دا ماڈل ٹاؤن ہے تے اوتھے بھی آکے نفل پڑھنے نے اوتھے تے ایک تھڑا جیا بنیا تھڑا یہ تھڑا پتہ ہے کیڑا ہے جڑے سب تو پہلے میرے نبی دے طالب علم سانا اصحاب صفا انہاں نو میرے نبی اوتھے درس دیندے سن تے کوئی حدیثاں سکھاندے سن تے قرآن سکھاندے سن اوتھے بھی جا کے نفل پڑھو ایویں ہی ہے جویں تسی جنت وچ نفل بھی پڑھ دے جویں جنت وچ نفل پہ پڑھ دے ہو تے پھر اوتھے زیارتاں راج راج کرو مدینہ منورہ اندر بھی انج احد پہاڑ تے جدوں اسی گئے نا احد پہاڑ سامنے احد پہاڑ نظر آیا تے مینوں نبی پاک دی حدیث یاد آئی آپ نے فرمایا لوگو احد پہاڑ میرے نال محبت کردا ہے تے میں احد پہاڑ نال محبت کرنا احد پہاڑ میرے نال تے اکھاں برس گئیاں خیال ہی آیا کہ احد یار ہن نبی دے زمانے دا تے کوئی باقی نہیں رہیا تو تے میرے مصطفیٰ نو ویکھیا تو تے میرے نبی دیاں داماں ویکھیاں ٹرنا ویکھیا آپ دا مسکرانا ویکھیا آپ دا رونا ویکھیا اللہ تینو زبان دیندا تے تینو پوچھ دے میرے نبی پاک جدو ہسدے سن تے کیویں دے لگدے سن ایک تو ہی ہے نبی پاک دے زمانے دا جنے میرے نبی نو ویکھیا ہے تے نبی پاک اود پہاڑ تے جا رہے سن تو نے حرکت کیتی حرکت میرے نبی نے اڈی ماری فرمایا اس کو تو یا اود او حرکت نہ کر اود تے جھومیا ہوئے گا نا بھی میرے نبی میرے تے سوار نے تے اود اوتھے ہی حرکت چھڑ دیتی تے رک گیا اینا میرے نبی نال محبت کردا سی اللہ ساری جگہ دی زیارت دی توفیق نصیب فرمائے تے اللہ اوتھے جڑے میرے دوست جا رہے نے میریاں بہناں جا
آ رہی نے اللہ سب نو اتھو دی حاضری نصیب فرمائے سارے کہہ دیو آمین سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا اے جدو میں عمرے تک گیا جو ادو شیر بنائے نے اچھی آکو سبحان اللہ سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار جنہ جنہ جانا مل کے پڑھ لو مجلس مکن لگی ہے اخیر چنگی ہونی چاہیے سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا جا کے اوتھے دل دا بار بار موقع لے آویں مالکا بار بار موقع لے آویں مالکا سانو بیت اللہ چی بلاویں مالکا کہراں گا طوافی اوتھے بج بج کے نال پیوا زم زم راجی راجی کے سعی صفا مروہ دی کرامی مالکا سعی صفا مروہ دی کرامی مالکا سانو بیت اللہ چی غلامی مالکا سانو بیت اللہ چی غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا دی وکھیرا نظارہ گندائی دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا دی وکھیرا نظارہ گندائی موسیٰ حجر اسود کرامی مالکا موسیٰ حجر اسود کرامی مالکا سانو بیت اللہ چی غلامی مالکا مل کے پڑھ لو سانو بیت اللہ چی غلامی مالکا سانو بیت اللہ چی غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا ہو کی پاک آقا دین جاتی کری جا دل کردہ روز دے قریب ماری جا ہو کے پاک آقا دے میں جاتے کر جا دل کردہ روز دے قریب ماری جا جنت بقی دے وچ دفناویں مالکا جنت بقی دے وچ دفناویں مالکا مدینے دا دیدار مدینے دا دیدار کرامی مالکا روزے وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا عطاویں مالکا مدینے دا دیدار کرامی مالکا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنو اللہ بلامدا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنو اللہ بلامدا عثمانی دے موقع پھر لے آویں مالکا عثمانی دے موقع پھر لے آویں مالکا ساریاں دے موقع پھر ساریاں دے موقع پھر لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ غلامی مل کے ایک باری آواز تہاڈی آ جاندی گل مک جانی سی سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے
دا دیدار اللہ سارے انو حاضری نصیب فرمائے اللہ تعالیٰ ساڑی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے اللہ تعالیٰ ساڑے گناہانو خطاوانو معاف فرمائے جتنے تسی میرے پرہا دوست احباب میریاں ماما بہنہ بیٹیاں تشریف لے آئے اور اس عظیم محفل نو گفتگو نو سنیا اللہ تواڈے لئی میرے لئی ذریعہ نجات بنائے پہی رستے کڑے جاندی تھی اے اشعار جی سن لو ویسے فرمائشاں دو تھے نے لیکن ایک کی پوری کرنے ہیں جی ٹھیک انشاءاللہ سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے سیدھا چھڑ کے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لاندیے اینا چھڑیا قرآن حدیثانو سینے لائے رسمات ریتانو اے پھل کے ایتان قرآن دیاں پئی مائیے گانے گاندیے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے اے ہو گئی رب تو آریے ایدی مت شیطان نے ماریے سیدھا چھڑ کے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لاندیے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے چھڑے روزے دے نال نمازانے پہ سن دے ساز آوازانے کانڈ کر کے رب دیاں مسیطانو ایک بل اتے باندیے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے لاکے شرطاں کبوتر اڑان دے نے نالے ککڑ تے کتے لڑان دے نے لاکے شرطاں کبوتر اڑان دے نے نالے ککڑ تے کتے لڑان دے نے کھیڑن تاش تے پیندے شرابانے پئی شرم ذرا نہ آندیے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے دعا کر دیو اللہ تعالیٰ آپ سب دے جتنی عزیز وفات پاگے نے سب دے درجات بلند فرمائے تے سب لئے دعا کرنے انشاءاللہ اور دعا دے بعد توڑے لئے ضیافت دا اہتمام نے سارے دوست دعوت رو قبول کرو کھانا کھا کے پھر جائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین رب ارحمهما کما ربیانی صغیرا یا اللہ جتنے مسلمان بیمار نے گھر اندر ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان حالاتیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضاں نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما اللہ جو تیرے بندے تیریاں بندیاں تیرے کاروال آ رہے نے اللہ انہاں دا سفر آسان فرما اللہ ہر پریشانی تو محفوظ فرما اللہ انہاں دا آنا تیرے گھر دے طواف کرنا اللہ سونے اپنی بارگاہ اندر قبول فرمائیں یا الہ العالمین جتنے لوگ بھی بیت اللہ دا حج عمرہ کر دینے اللہ سب دے نیک عبادات اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ ساریاں بیت اللہ دی حاضری نصیب فرما
مدینہ منورہ دی حاضری نصیب فرما نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑے ہو کے رج رج کے سنے نبی تے درود پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ سب دے جتنی عزیز و اقارب بھائی فوت ہو گئے رشتہ دار فوت ہو گئے اللہ سب دیاں قبراں نور نال منور فرما یا اللہ قبران دے اندر جنت دے بستر نصیب فرما جنت دے لباس نصیب فرما جنت دے دروازے کھول دے اللہ اسی تیرے گنہگار بندے ہیں سیاکار بندے ہیں خطاکار بندے ہیں یا اللہ تیرے در دے علاوہ در کوئی نہیں تیرے گھر دے علاوہ گھر کوئی نہیں ربا سونیا جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا اللہ جی چنگے ہاں مندے ہاں آخر تیرے بندے ہاں ربا سونیا ساڑے کول عیبان دے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ ساڑے کول بدیاں دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے اللہ کسے بہانے ساڑے گناہاں نو معاف کر دے اللہ ساڑیاں غلطیاں نو معاف کر دے اللہ جی بے اولادہ نو نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ جنہ کو اولاد ہے اولاد نو والدین دی اکھاں دی ٹھنڈک بڑھا جس بچے نے قرآن مجید دی تلاوت کی تھی اللہ نو مکمل قرآن مجید دا حافظ بڑھا اللہ دین دا بڑا عالم بنا اللہ جو ادارہ چل رہے ہیں دوست احباب چلا رہے نے سب دے کاروبار مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرما قاری صاحب دے علم و عمر اندر برکت فرما مسجد دے ادارے دے صدر صاحب انتظامیہ اللہ سب دی دنیا بھی سونی بنا پہ آخرت بھی سونی بنا یا اللہ جو دنیا تو ٹر گئے نے کروٹ کروٹ جنت عطا فرما ربا سونیا ملک پاکستان نو امن دا گہوارہ بنا سرحداں تے کھڑے فوجی جواناں دیاں حفاظتاں فرما اللہ جو میرے ملک دی حفاظت کر دے نے انہاں دے گھراں دی عزت دی آبرو دی بچیاں دی مال و جام دی تو آپ حفاظت فرما یا اللہ جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے باپ تے بہتر ہے اللہ تو جاننا ہے بن منگے عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ